جی السلام علیکم جی، کیا حال ہے؟ امید ہے کہ ٹھیک ہو سو، خیر خیریت نال ہو سو، جتھے بھی رہو ہمیشہ خوش رہو، ہستیاں مجھ ساری دعاواں تو نال ہیں، اللہ پاک تسی زندگی میں برکت عطا فرمانا۔ وہ آیا گراں تھی فون، آخیا السلام علیکم بھائی، میں آخیا جی وعلیکم السلام، آخیا سناؤ تو بھی تھا، میں آخیا شکر الحمدللہ جی اللہ پاک دا کرم ہے، تے آخیا کہ کچھ ہو رہا؟ میں کچھ بھی نہیں جی، بس یہ اپنی محنت مزدوری کرتے ہیں لگے دے جی، آخیا میں تسی سناؤ؟ آخیا بس یہ اسو شسو ہے تے یہ ہوں ختم ہونے والا ہے، تے پھر اگر تساں پتہ ہے شادیاں دا سیزن ہے، تے تھوڑیاں شادیاں آئی ہیں اپنی شادیاں، تے وہ انشاءاللہ گزار ساں، تے پھر انشاءاللہ رخ کرساں پہلا مڑ کے سفر ہے۔ میں آخیا جی چلو اللہ پاک خیر کرے، تے اللہ خوشیاں نصیب کرے، تے مسئلہ نہیں، تسی انشاءاللہ شادیاں وغیرہ گزارو تے پھر آئے۔ آخیا جی شادیاں وغیرہ کے گزارنی جناب؟ تو کو گل ہی دسنی سی، میں دسو جی، دو دسو، ایک نہیں دو دسو۔ جناب اس دفعہ اپنے فلانے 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 دی شادی ہے، تے اتھے سنے ٹول شول بھی ہیں، تے تسی کدے آ میں جی انشاءاللہ کوشش کرساں کدے پہنچ گیا اتھے۔ آخیا نا جی تسی آ رہے ہو جناب، تے اینیاں تسی ایک نکا جا کام کرے ہو؟ میں دسو جی نکا جا کام دسو؟ آخیا تسی اینیاں کرے ہو جناب، اتھو 10 کہنا ہے کڑکتے کڑکتے، تے پھر جس ٹائم اتھے ٹول بچسن تے برات والا سڑسی آئیاں چاہ کے 500 دا نوٹ تے اینیاں 100 دا نوٹ اچھالسی جناب تلو اچھالسی تے آسمانہ میں نوٹ گیا سی، تے مڑ کے پھر تلے سی تے بلے بلے ہو گیا سی لوکاں دے سامنے۔ میں آخیا خیر تے ہوشا بھی گل کرتے لگے دے یا پھر اسوے سن تھوڑے تنگ کیتے دیو تے اس وجہ تو دماغ گرم ہے؟ آخیا نا جی اس دفعہ کوئی معافی نہیں جی، اس دفعہ اساں جناب فلانے استے فلانے فلانے رشتہ دار دی شادی ہے جناب، اس طرح پیسہ ہی اچھالنا ہے، پتہ لگنا بس تو کہنا ہی۔ میں آخیا جی وہ پیسے دی گل تو نہیں، پیسہ تو میں کہنا سا، لیکن تسیں جہی گل کر دے اچھالنے والی یہ تھوڑی ہضم نہیں ہوئی۔ آخیا نا جی تمنا ہماری خوشی کے ہضم ہے جی، میرا فلانا رشتہ دار کی شادی ہے تے توبہ استغفار اللہ جی، منہ فم چھالوں گا تو کہ تمنا کیا لگا؟ تمنا کسی کی یہ وہ آتے ہیں کہ نہ کہ اپنا خوشی ہضم نہیں ہوتی؟ وہ میں آخیا جی مجھے ساری خوشیاں تسی ہضم ہونی ہیں لیکن یہ اچھالنے والا کام ہضم نہیں ہوتا۔ آخیا یہ کیا نہیں ہے؟ میں آخیا جناب پیسہ بڑی محنت مزدوری نال، بڑی محنت نال، بڑا خون پسینے نال کمایا جلتا ہے، اس کو تسی جس ٹائم میں اچھال دے ہوئے نا تیری ٹول بجانے والے تے یا اور اگے پیچھے فالتو کما میں تے یہ تھوڑا جہا مزہ نہیں کرتا۔ آخیا نا جی کیاں مزہ نہیں کرتا جی، اتنے بڑی بڑی دنیا اچھال دی ہے جی، بڑے بڑے لوگ ایویں کرتے ہیں فلانا۔ میں آخیا جی ہر بندے کا ایک اپنا بھی ہے، لیکن یہ اچھالنا میں مناسب نہ سمجھدا۔ آخیا وہ کیاں جی؟ میں آخیا جی گل سنو، ایک تو کو گل پوچھا، مسیتی بھی تو خیر تم نماز پڑھنے واسطے گیندے ہو سو جمعے؟ آخیا ہاں شکر الحمدللہ گیندے ہیں جی۔ میں آخیا جی کتنے دیندے جمعے والے دن؟ آخیا جی بس دکھتے ہیں جی جیب 10 کا نوٹ ہوئے تو وہ کٹ کے دے چھوڑ دیا۔ میں آخیا کدے 100 کے نوٹ ہے نظر پی وہ کٹ دیا، تکلیف تو نہیں ہوئی؟ آخیا نا جی تو اسی جس ٹائم 100 کا نوٹ ہے اسی پنال کے کھن گے جی، اصل پتہ اتنے 10 روپے دینے۔ میں آخیا تو کوئی فکس چیز تو نہیں 10 روپے دینے؟ آخیا نا بس وہ نماز پڑھنے کو جلتے ہیں، بس وہ وہی جیب بھی دے چھوڑتے ہیں، نہ ہوئے تو چپ کر کے آ رہے ہیں۔ میں آخیا جی اتنے تو کوئی شرم آنی چاہیے؟ آخیا وہ کیا جی تو شرم آنی چاہیے؟ میں آخیا شرم نہیں آنی چاہیے، اللہ کا گھر ہے، اتنے تسی اگر 100 50 20 30 اتنے دے چھوڑو تو تساں کو فرق نہیں پہن لگا، وہ تو اس کا سواب ہے۔ اتنے تسی جی بڑے مچھاں بیٹھ شیٹ کے گلاں کر دے جی جناب اساں جی 10,000 تو تلے سٹنا ہی نہیں، دیں یا سٹنا ہے دیں یا کرنا ہے فلان ہے تے عزت ہے تو یہ۔ میں آخیا جی لعنت باواں تسی ہے جی عزت کو تے لعنت باواں ایسی زندگی کو۔ آخیا نا جی تسی تے ایویں غصہ کر کے ہو؟ میں غصہ کرنے والی جا ہے میرا بھاجی، جتھے چیز استعمال نہ ہوندی ہوئے اتنے تسی فضول استعمال کرو تو پھر افسوس تو ہوندا ہی ہوندا ہے نا۔ وہ پیسے جڑے تساں اس تے اچھالنے تساں دبا دبا کے اچھالنے بجائے وہ پیسے وہ تو اچھالنے دے تسی عزت نال اس جس بھراؤ دی شادی اس تے ہتھے بھی دے چھوڑو، اس نال تھوڑی جی ہیلپ ہو گیا سی۔ آخیا ہاں گل تو یہ بھی صحیح ہے۔ میں آخیا گل صحیح ہے، لازمی نہیں تسی کسی کو دسو کہ بھائی یہ نوٹ چھاڑ رہے جی تساں کول پیسہ ہے، یہ 10 دے نوٹ ادھر اچھل رہے ہیں ادھر 20 دے نوٹ اچھل رہے ہیں، تو بھرا کوئی عزت نہیں ہوندی، وہ عزت نہیں ہوندی۔ تے بہتر یہی ہے جڑے پیسے تو چھالنے نہ تھے تے وہ تو آرام نال سکون نال جس بھراؤ دی شادی اس تے ہتھا بھی دے چھوڑی تو یقین من خوش ہو سی اور دل دعاواں بھی دے سی تو کو بجائے اس تے چھالنے۔ آخیا ہاں یار یہ گل تو ویسے تو سچ آکھی تے گل آکھنے دا مطلب مڑا ہے مڑا بھاجی اسی اکثر میں کردے ہیں نا، کسی اس رشتہ دارے دی شادی ہوئے کسی دوستے دی شادی ہوئے تو اسی بڑے اس طرح دھوم دھام نال تھوڑا اس طرح جڑا ہوندا ہے اساں میں نا ایک کیڑا جہا
बस वो जनाब इधरों मारे कट के 500 का नोट ते इधरों कट के मारे 1000 का नोट ते इधरों मारे 10 का नोट ते इधरों मारे 20 का नोट जनाब जिहड़ा भी 2000 5 10 15 20,000 रुपया असीं जी भाई वो 10 मिनट की खेल करते हैं तो बस मुड़ के आके बह रहने हैं बस। और सोच वास्ते दिमागा भी की होंदी है जी वो फलाना सोचसी यार इस बंदे सुनते 10,000 सटिया, इस बंदे सुनते 20,000 सटिया, इस कोल ते पैसे। अरे यार कोई नहीं सोचता भाई, समझो ना, ये असां लोगों की सिर्फ सोच है खाली बस। बजाय वो दसने दे किसी को तुम इज्जत नाल अगर किसी भराव दे किसी दोस्ता की शादी उसके हथा भी दे छोड़ना तो वो जिंदगी भर का एहसान भी है और उस बंदे की उस टाइम हेल्प भी हो गई है। तो कोशिश करनी चाहिए यार इन चीज़ों तो थोड़ा जहा दूर हो के बजाय अस पैसा जो उछालना वो उछालने के बजाय असी उस भराव के हथा भी दे छोड़ा तो यकीन मनो उस नाल बड़ी हेल्प हो गई सी। और असी फिर जिस टाइम उछालते हैं ना तो वो पैसा फिर जिस टाइम लत्तां में आंदा है ना तला पैरों में तो यकीन मनो उस ते कि तुसां को समझावां खैर तुसी खुद समझदार हो सारे। तो पैरों में जिस टाइम रुलदा ना तो अफसोस होंदा है। यकीन मनो जिस टाइम बंदा पैसे कमांदा ना मेहनत करके खून पसीना इकट्ठा करके जिस टाइम वो कमांदा ना तो वो बंदा जिस टाइम गश के उछालदा जिस टाइम ना तो उस बंदे का दिल ही जानता होंदा। लेकिन कि खैर जो हो गया सो हो गया, पर आइंदा तो असें सारे भरा ये करें जनाब जो पैसा अस एक्स्ट्रा एक्टिविटी में लेना है ना तो बचाया किसी अच्छी जगह पर लावा किसी अच्छे तरीक़ेकार सिस्टम नाल जिसकी शादी भी उछालना अस बजाय असी उसकी शादी भी उस बंदे के हथा भी दे छोड़ा। किसी फालतू काम में जो लाना है असा वो असी फालतू चीज़ों में ना लावा, उस पैसे को सेफ रख के किसी अच्छे काम में लावा ताकि वो पैसा किसी जा लगे। ठीक है कि नहीं ठीक है। तो अगर किसी भरा को मड़ी गल बुरी लगी हो तो माजत करते हैं तो वो गल एवं दिमाग बिच आ गई असी फोन आया सा